تیری بارگاہ چاہ گئے اتنے نورانی دل دے نال اتنی پاکیزگی رکھ کے رہی میرا بندہ تیرے منن دی دیر رحمان دے عطا کرن دی دیر چھوڑنا بیٹھے بات غور کرنا تیسرا وَإِسْتَجَابَ دعا فرمائے نے ہر بندے دی جوانا زندگی دراز ہوگی دعا اللہ قبول نہیں کریں نا اللہ دا وعدہ ہے اگر علی دے مننا لا دل وچ رکھدا ہوئے علی ولی دی محبت اللہ کو منگے اے اللہ دی مرضی اون دعا کو تھوڑا جیا تاخیر نال پورا کرے ہو سکتا ہے علی والا تیری دعا کو اللہ رد نہیں کریں دا اے اون دی مرضی اللہ دنیا تے دعائیں قبول ہیں کر کے رہی اون دا سلا ایتھ نہ دے وے تو قبر اچ بعد اچ ونجے علی پہلے موجود ہوئے یا علی سننا بیٹھے سمجھ آئیے آپ